ایک شعر پڑھتا کہ ہر عادل حسن کی زندگی کو زندان دا رستہ لا چھوڑے. ہر عادل حسن کی زندگی کو زندان دا رستہ لا چھوڑے. زندان ازار تے سہسا کو دربان دا رستہ لا چھوڑے. دربان آزادی ساہ کیتے تاوان دا رستہ لا چھوڑے. تاوان تباہی ہی کیتی نقصان دا رستہ لا چھوڑے. نقصان دے مارے نقصان مسلسل نسنے کو ارمان دا رستہ لا چھوڑے. ارمان دے مارے غاصب کو ایوان دا رستہ لا چھوڑے. ہر عادل حسن کی زندگی کو زندان دا رستہ لا چھوڑے. زندان ازار تے سہسا کو دربان دا رستہ لا چھوڑے. دربان آزادی ساہ کیتے تاوان دا رستہ لا چھوڑے. تاوان تباہی ای کیتی نقصان دا رستہ لا چھوڑے. نقصان مسلسل نسنے کو ارمان دا رستہ لا چھوڑے. ارمان دے مارے غاصب کو ایوان دا رستہ لا چھوڑے. ایوان اچ بہے بےمان کو ہن ارمان دا رستہ نہیں لبدا. آ بھیجوں عرش دے مالک دو اسمان دا رستہ نہیں لبدا.